کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے باپ دا پہلا حق کی سجے کان سے آدان دینا، باپ دا دوجا حق کی گڑتی نیک بندے کو دوانا، باپ دا تیجا حق کی نام تے چنگا سونا رکھنا، اور نبی پاک نے باپ دا چوتھا حق ابو داؤد دے اندر، ترمذی دے اندر، نسائی دے اندر، ابن ماجہ دے اندر، مسند احمد دے اندر مومنہ دی ماں میں ثانیہ نے سرکار مدینہ نے آرڈر کیتا سی۔ نبی پاک نے فرمایا کہ جدو اللہ دے پیغمبر نے فرمایا اللہ بیٹا دے وے ان الغلام سعتان مقافعتان ان الجاریت سعتن، نبی پاک نے اللہ پتر دے وے دو بکرے کریں، دو چھترے کریں، دو بکریاں کریں، اللہ بیٹی دے وے ایک بکرا ایک بکری ایک چھترا بطور عقیقہ کریں۔ نبی پاک دی حدیث نسائی شریف دے اندر وعن ابن عباس قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اقعن الحسن والحسین کبسین کبسین، نبی پاک دے جدو دوترے پیدا ہوئے نے سرکار مدینہ نے دو دو دمبے کیتے نے، نبی پاک نے بیٹا ہوئے دو دمبے دو چھترے دو بکریاں یوم سابعہی، نبی پاک نے 7واں دن بطور عقیقہ اللہ دے دربار سے پیش کر دیں۔ ساڑھے پاکستان سے ماشاءاللہ یہ تو کٹیاں دے بھی کیکے کر دیں دیں، نبی پاک نے بکریاں دا کرید ہے بکریاں دا کرید ہے۔ حضرت حسن حسین دا عقیقہ کنے کیتا ہے؟ سرکار نے۔ یہ تو پتہ لگتا بھی نانکے بھی عقیقہ کر سکتے ہیں، کیونکہ نبی پاک نانا جی سی انہوں نے عقیقہ کیتا ہے دوتریاں دا۔ ان تو دوتریاں نالے جا پیار ہی کو نہیں رہا گیا لوگاں نو، ان تو تیاں دے دیں نے کئی یہ جے پاکستان جے بھی سمجھو جے میں پٹھانا انہوں دے دیتی مڑ کے انہوں پوچھ دے ہی نہیں جا کر، وہ مڑ کے وہ بیٹی دی خبر ہی نہیں دے۔ اور نبی پاک تیاں نالے نہیں اٹیچمنٹ تے نہیں محبت رکھ دے سی کہ دوترے پیدا ہوئے نے عقیقے محمد الرسول اللہ نے کیتے نے، انہاں تیاں دا خیال کرتے سی نبی پاک۔ اسی انہوں دے منن والے اسی تو بس سال بعد عید بڑھان یہ بھی بڑا آسان ہے ساڈا، جانا نہیں کوئی خیر۔ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث تو پتہ پہ لگتا ہے، نبی پاک نے آکھیا عقیقے بکریاں دے ہندے نے، عقیقے چھتریاں دے ہندے نے، وڈے جانوراں دا عقیقہ نہیں ہندا، گاں دا عقیقہ نہیں ہندا، اٹھ دا عقیقہ نہیں ہندا، جے کسی نے کیتا ہے تے صدقہ کیتا ہے سنت تے عمل نہیں کیتا۔ حضرہ حدیث سننا مصنف الدرداق مومنہ دی ماں اما ایسا رضی اللہ تعالیٰ عنہ، انہوں نے اللہ نے پتیجہ دیتا ہے، حضرت ابو بکر صدیق نو پوترا دیتا ہے، انہوں نے بھائی عبد الرحمن نو بیٹا دیتا ہے۔ بڑے لوگاں نے آکھیا ماں جی انج کرو تسی اٹھ دا عقیقہ کرو، اٹھ دا عقیقہ کرو گے تے ثواب بھی زیادہ، کیونکہ اٹھ دی قربانی افضل ہے تے عقیقہ بھی افضل ہوئے گا۔ مومنہ دی ماں اما جناب حضرت احسان دیا نے حالت معاذ اللہ دی پناہ اسی اٹھ دا عقیقہ کریے، ہمارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بساتن، نبی پاک نے تے سانو بکریاں کرن دا حکم دیتا ہے تے اسی سنت دی مخالفت کیویں کر سکنے ہیں؟ یہ اٹھ دا عقیقہ ہوندہ تے اما ایسا کر لیں دیا، سارے نے آکھا ماں جی کر لو، ایسے آدھنے ماشاءاللہ مولوی جی اللہ نے میں نے 3 پتر دیتے سی، آپا ایک گاں کیتی ہے 3 عقیقے بھی پوچھ گئے بچو ایک قربانی بھی بچ گئی، یہ عقیقے کر دیں، اے کوئی عقیقہ کوکا نہیں۔ ایسا کئیاں نو آکھو تسی عقیقہ کر لو، مولوی جی جرا ہٹھ ساڑھا ٹھنڈا تتا ہے، میں خدا کو ڈر اللہ دے بندیا، میں اللہ نہ کرے ساڑیاں بیٹیاں نے اللہ انہوں دی حفاظت کرے، اللہ لمیاں زندگیاں دے۔ میں جے کدے وڈا آپریشن ہوئے اتھے ڈاکٹر کو ودھار کر دینے ہو اتھے 70-80 ہزار پھڑا کے لگے آن دینے، تو عقیقے دی واری ہاتھ تنگ بھنگ ہو جاندہ ہے۔ پاپا دا مسلمان آ او پاہدی مکے دے مشرک بھی عقیقہ کر دے سی آپ دے باڑاں دا، ابو داؤد چلی لکھے ہے۔ صرف انہاں دے عقیقے کرن دا طریقہ ایسی کہ جدو بچہ پیدا ہوندہ انہاں عقیقہ کرنا جڑا جانور ذبح کرنا انہاں خون بچے دے سر تے لان دے سی، ٹینڈ کر کے دے بچے دے سر تے کی لان دے سی؟ خون۔
نبی پاک نے آخیا حقیقہ کرو تو پر آ کام نہ کریا کرو جڑا بالاں دے سر تے خون مل دے جی اینو آپاں کی آنے جھنڈ لاونی اے 7ویں دن کنے کام کری دے نے یوم سابعہ مستحب ہے نمبر 1 عقیقہ کرنا نمبر 2 سر دے وال لاونا نمبر 3 جنہیں وال لتھے نے ان دے وزن دے مطابق چاندی صدقہ کرنا نمبر 4 وہ جڑے سر تے ٹینڈ کیتی ان دے خوشبو لانا نمبر 5 نام رکھنا نمبر 6 ختنہ کرنا چلو ختنہ لیٹ بھی ہو سکتا ہے لیکن اس 7ویں دن کام نے یوم سابعہ یہ اسی ٹنڈا کرنے اور نائیاں نو لاگ دینے تو کدی ان دے وزن دے مطابق چاندی بھی صدقہ کیتا جائے بڑی بال دی چانڈ لیندی پواں ادھا تولا لئی ہے وہ وال ہو گیا تولا تے تولا چاندی رب دی راہ تے دیتی تو ہاں سوال نہیں پیدا ہوندے تے جدو وال لائیے نبی پاک نے آکھیا سنت خوشبو لاؤ کدی لائی خوشبو اے پیو دا حق بندا ہے دسو جنہیں نہیں کیتا انہیں حق ادا کیتا ہے کہ کوئی نہیں پتر دا حقوق الاولاد دے اندر اے سرکار نے دسیا ہے نبی پاک نے دسیا کہ چانڈ لاویں تے جنہ وزن صدقہ کر ٹینڈ تے خوشبو لگانا یہ کام کوئی نہیں کرتے اپنی ساری مرضیاں انج ویکھو انہوں نے انڈیا دے گانے لائے ہونے دے نچ دے پے نے چھور ہویا ہے چھور جمیا ہے میں وہ چھور جمیا تسی سارے خسرے ہی بن گئے چھور دا جمیا تو جمیا پاڑیاں کڑیاں بکری نچ دیاں پیاں نے ڈانس کر رہے چنگے مسلمان جے ایویں خوشی کری دی عقیقہ کرو نا کئی انج دے بندے نو ادھر ویکھو اینی نہیں من مٹھیائی ونڈ دیندے نے کی ہویا ہے اے اللہ نے پتر دیتا ہے من 2 من مٹھیائی ونڈ دیتی پورے علاقے نو پر حقیقہ سنت دے مطابق نہیں کیتا دوجے پاسے انہیں پیسے لاتے ہیں تو سنت دے مطابق حقیقہ نہیں کیتا اور بھائی سنت عمل کرنا امام کائنات محمد الرسول اللہ